اللہ نے جدو آدم علیہ السلام نو بنائے کہتے فرشتیاں نو فرمایا نا اسجدوا لآدم سجدہ کرو میرے آدم نو تے سارے سجد الملائکۃ کلھم اجمعون سارے فرشتیاں سجدہ کیتا تے شیطان اکڑ گیا اللہ فرما کیوں اکڑے ہیں کہنے لگا کہ میں انہوں سجدہ نہیں کرنا انا خیر من کہنے لگا میں اے دنالو چنگا اللہ فرما تیرے چنگے ہون دی دلیل کیے کہنے لگا خلقتنی من ناری و خلقتہو من طین میں نو اگ نل بنایا انہوں میرے سامنے مٹی نل بنایا اگ مٹی نلو افضل ہوں دیئے میں دنل افضلا اینو سجدہ نہیں کرنا اللہ نے فرما فاخرج منہا فإنک رجیم وإن علیک اللعنت الى یوم الدین اللہ فرما مردود ہو گئے ہیں نکل جا میری بارگاہ چو تیرے تے قیامت تک لانتا برسن گیا نکلیا نا کہنے لگا جے کرتے دیتا ہی تے ہزاراں سال دی میری عبادت ضائع کرتے دیتی ہے کہنے لگا کہ میں نو پھر انہاں کا اختیار تے دے کہ میں جو چاہاں تیرے بندے نہ سلوک کر سکا انہاں نے میں گمراہ کران لَأَقْعُدَنَّ لَهُمْ صِرَاطَكَ الْمُسْتَقِيمِ کہنے لگا کہ میں انہاں نو اثر رات بھٹکا دے وہاں تے نال کہنے لگا قَالَ فَبِعِزَّتِكَ لَأُغْوِيَنَّهُمْ أَجْمَعِينَ میں نو تیری عزت دی قسم ہے نہ تیرے بندے نو اغوا کر کے لے جانا ہے میں تیرے بندے نو تیرے تو اغوا کرنا ہے اللہ نے فرمایا ذرا مڑنا شیطان مڑ کے آیا اللہ فرمایا میرے آدم علیہ نے غصے نال کیوں بیٹھنا ہے پڑھا قرآن آدم علیہ السلام بلوے کے بڑے غصے نال شیطان بولے آؤ کہنے لگا قال فبعزتک لأغوینہم اجمعین الا عبادک منہم المخلصین کہنے لگا یا اللہ منو تیری عزت دی قسم ہے میں تیرے بندے نو گواہ کر کے لے جاواں گا 80-90 سال دی زندگی تو دے میں گا ساری زندگی آدم دے پتر نو تیری بارگاہ چ جھکر نہیں دیواں گا جدو قیامت دا دیہڑا آوے گا تو اپنے بندے نو آپ ہی دوزخ وچ ساڑے گا میرا آدم دی اولاد کولوں بدلہ پورا ہو جائے گا اللہ فرما لعنتی ٹھہر جاؤ تینوں میری عزت دی قسم ہے اللہ نے فرمایا پھر مینوں بھی اپنی عزت دی قسم ہے کہنے لگا یا اللہ تو کیوں عزت دی قسم اٹھانا ہے فرمایا 80-90 سال دی زندگی میں دیواں گا ساری زندگی میرا بندہ تیرے آنکھیں لگے گا پر جدوں آخری ویلا آ گیا او دی آنکھ وچ ایک توبہ دا اتھرو آ گیا مینوں اپنی عزت دی قسم ہے سارے گناہ معاف کر دے اللہ فرما جب تو میری عزت دی قسم چکی ہے تو مینوں بھی اپنی عزت دی قسم ہے اے رب دی عزت دا معاملہ سی نا اللہ فرما ساری زندگی بندہ تیرے آنکھیں لگے گا پر جدو آخری ویلے او دی آنکھیں چکتھرو آیا قسم مینوں اپنی عزت دی میں معاف کرنا شیطان ٹریا تے کہنے لگا مینوں کوئی اختیار دے نا کڑ دے دیتا ہی عبادت ضائع ہو گئی ہون کوئی اختیار دے کہ میں بندیاں نے جو چاہاں میں نہ کو گناہ کرا سکا آپ اللہ نے فرمایا تو اپنی مرضی دے اختیار مانگ کہنے لگا کہ انج کر کے آ جڑیاں چویں سیڈاں نے نا مینوں دے دے میں بندے تے سامنے حملہ کر سکا او دے پچھو حملہ کر سکا او دے دائیں بائیں تو حملہ کر سکا مینوں روکے کوئی نہ اللہ فرمایا جا چاروں سیڈاں تیریاں جدرو تیرا دل کرے میرے بندے تے حملہ کر دے میں شیطان ٹریا تے فرشتے رون لگ پہ اللہ فرما تو ہنو کی ہوئے انہاں کہا یا اللہ بندہ تے پھس گیا چویں سیڈاں تے شیطان نے لے لیاں تے او تے گناہ کرا کے انہاں گمراہ کرے گا تے دوزخ دا پالن بنوا دے گا تے بندہ بیچارہ کی کرے گا اللہ فرمایا ظالم نے 4 سیڈاں مل لیاں تے 4 مگیاں 2 اجے بھی بچ گئی ہیں یا اللہ او کھڑیاں اللہ فرما مشرق مغرب سامنے پچھے دائیں بائیں لیندہ چڑھدا دکھن پہاڑ چویں سیڈاں ایدیاں تے اوپر تے نیچے والیاں دویں سیڈاں میریاں یا اللہ کریں گا کی اللہ فرمایا اے چواں پاسیوں میرے بندے کو گناہ کرا لے گا پر میرا بندہ جدو بھی نیواں ہو کے سجدے چ روے گا ادوں بھی معاف کر دے گا جدو ہاتھ چوک کے معافی منگے گا ادوں بھی معاف کر دے گا فرما 4 سیڈاں تیریاں تے 2 میریاں میں بھی معاف کر دے مگا یعنی اسی جو دنیا تے آئے نہیں تے ساڑی بخشت دے پروانے رب نے پہلے جاری فرما دیتے نوجوانوں عزت دے جدو اللہ نے قلم نو فرمانا تقدیرہ لکھ تے قلم تقدیرہ لکھن واسطے دو لوح محفوظ تے آئی نا نون والقلم وما یسطرون
او قلم جدو 17 لکھن لگی نا لوہے محفوظ ہوتے تے قلم نے عرض کی تھی یا اللہ لکھنا کیے اللہ نے ارشاد فرمایا قلم لکھ آدم علیہ السلام دی امت دا قانون یا اللہ انہاں دی امت دا قانون کیے اللہ فرما قانون اے وے آدم دا جیڑا امتی تے غلام نیکیاں کرے گا جنت چ جاوے گا تے جیڑا گناہ کرے گا دوزخ چ جاوے گا قلم نے لکھ عرض کی تھی اگے کی لکھا اللہ فرما حضرت ابراہیم علیہ السلام دی امت دا قانون لکھ یا اللہ انہاں دا قانون کیے اللہ فرما قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جان گے قلم نے لکھ عرض کی تھی اگے کی لکھا اللہ فرما ہون حضرت داؤد علیہ السلام دی امت دا قانون لکھ یا اللہ انہاں دا قانون کی فرما قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جان گے قلم نے لکھ عرض کی تھی اگے کی لکھا اللہ فرما ہون موسیٰ علیہ السلام دی امت دا قانون یا اللہ انہاں دا قانون کی فرما قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے گناہگار دوزخ چ جان گے از آدم تا عیسیٰ 1,23,999 کم و بیش انبیاء دیاں امتاں دا قانون لکھیا قلم نے ہر بار پچھا کی لکھا اللہ فرما قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے گناہگار دوزخ چ جان گے قلم نے لکھا تے کہنے لگی ہن کی لکھا اللہ نے فرمایا آخری نبی دی آخری امت دا قانون لکھ قلم نے پوچھا ہی نہیں کی لکھنا یا آپ ہی لکھن لگی اللہ نے فرمانی کلمہ ٹھہر جا کی لکھن لگی ہیں کہنے لگی یا اللہ یا آخری امت آ گئی تو قانون بدل دائی نہیں میں پرانا قانون لکھن لگی ہیں اللہ فرمانی کلمہ ٹھہر جا ایتھے قانون بدلنا ہے کہنے لگی یا اللہ کی لکھا فرمایا لکھ امت گناہگار رب بخشنہار گناہگار تے رب بخشنہار امت مذنبت و رب غفور فرمایا امت گناہگار تے رب بخشنہار میرا دل کردہ ترجمہ پیر باہو کو نہ کروا کے دے وہاں آپ ارشاد فرما دینے بے بسم اللہ اسم اللہ دا یہ بھی کہنا پارا نال شفاعت سر بریا عالم چھوٹ سی عالم سارا حد بے حد درود نبی تے یہ دائیں مساورا میں قربان انات باہو جنہ ملیا نبی سہارا